پورے مدینے اندر قیامت سغرا برپا ہوئی. صحابہ رو رہے نے, صحابہ رو رہے نے. حضرات میری طرف دھیان کریا جے. حسان رو کے آندے نے سونیو تو آٹے بغیر میں زندگی کیویں گزاراں گا, اے صاحب بڑے اوکھے میں تو آٹے بغیر زندگی کیویں گزاراں گا. حضرات ایک ایک صحابی دا اگر میں نبی پاک دی جدائی دا دکھڑا تے غم بیان کرا باتاں کافی دور چلیاں جان گی. ہن دمان دے ٹائم ختم ہو گئے نے. میرے مرشد پاک پڑھی جاندے نے اللہم بالرفیق الاعلیٰ. آستہ آستہ مٹھیاں زمین تے آ کے لگیاں. اے باراں ربی دی صبح نور اجالا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلیٰ سی. جس وقت آج میرے تیرے معاشرے اندر ریلیاں تے چنڈیاں دا عروج ہندہ ہے, اس وقت رسول اللہ دنیا تو تشریف لے گئے. ٹوٹ گیا لگ میرا کہ صدیق نے دتی جدائی مینوں سونے رفیق نے. آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تا چوم لیا چیرا پاک تائیں. جنہ دسنا حق دارا کوئی نہیں, جنہ دسنا حق دارا کوئی نہیں. ایک وار حیاتی رب ڈندے اے ملنی عمر بھلا کوئی نہیں. جد لے سے قبر چڈیرائے, جد لے سے قبر چڈیرائے متا ہووی یار ہنیرائے. عملان دا ڈیوا بالی جل, عملان دا ڈیوا بالی جل, عملان دے باج بچا کوئی نہیں. بڑا ہی پیارا, نرالا, شاندار انشاءاللہ خطاب ہونے والا ہے. تے ذرا اپنی بیداری دا ثبوت دو. میں نڈر اور بے باک خطیب نو دعوت دین والا, میری مراد للکار شہین خطیب پاکستان, محبوب عوام, مقرر ذیشان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب انشاءاللہ بڑا جاندار خطاب فرمان گے. ذرا تسی بھی اپنی بیداری دا ثبوت دو. نعرہ تکبیر, دوویں ہاتھ چوکے نعرہ تکبیر. شان مصطفیٰ, مقام مصطفیٰ, للکار شہین حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب. نعرے دا ذرا جواب دیو. نعرہ تکبیر. للکار شہین دا بڑا جاندار شاندار خطاب شروع ہونے لگا ہے. نعرہ تکبیر. تاجدار ختم نبوت, شان مصطفیٰ, مقام مصطفیٰ, للکار شہین مولانا اسماعیل عتیق صاحب. بسم اللہ الرحمن الرحیم. وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین. کدے ایوی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے. کدے ایوی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے. کل من علیہا فان والی
گل زین تیرے تو لے گئیے او انج کوٹھیاں یار بنائیاں نے نالے بلڈنگاں خوب سجائیاں نے نالے لتاں ادھے یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے کدے ایوی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، سالانہ عظیم و شان بے مثال کانفرنس مرکزی جمعیت اہل حدیث گجرانوالے دی جماعت بزرگ قائدین تشریف فرمانے، بزرگ عالم دین ترجمان حق و صداقت مولانا محمد صادق عتیق صاحب حفظہ اللہ تعالی، استاد محترم شیخ الحدیث محمد سعید کلیروی صاحب حفظہ اللہ تعالی، انتہائی قابل احترام پیارے بھائی حافظ محمد عمران عریف صاحب حفظہ اللہ تعالی، اور انتہائی قابل احترام پیارے بھائی فضیلت الشیخ مولانا محمد ابرار ظہیر صاحب حفظہ اللہ تعالی، علاقہ بھر دے معزز علماء مہمانان گرامی، میں سبنا واسطے دل دیا تھا گہرائیاں جو دعا کرنا، اللہ پاک ایک ایک منٹ بینا قبول فرمائے، سالانہ عظیم و شان بے مثال کانفرنس نو اللہ پاک قبول فرمائے، نجات دا ذریعہ بنائے، ذرا کہو خواہ آمین۔ میرا چاننا اے جڑے ڈبے نے مٹھے کر دے تے او جڑے دور پہ انہاں ڈبیاں نو چلاؤ، تھرو بداؤ، اللہ پاک توڑے ساؤنڈ اندر برکتاں عطا فرمائے۔ پیارے بہا اللہ پاک ساؤنڈ نو صحت بھی دے، میرے بعد ملک دے نام بر علماء تشریف لے آن والے خطاب فرمان گے، رات گئے تک پروگرام جاری و ساری بہو گے انشاءاللہ، سجی بانچوں کے کو انشاءاللہ بہو گے۔ پیارے بھائیو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میرے ذمے جو ڈیوٹی لگائی ہے بھائیاں نے، اسے حوالے نال میں کو چند گلاں چند باتاں عرض کرانگا، ادھر میری طرف دھیان فرماؤ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے انج لکیر کھچی، دو دائیں دو بائیں لکیراں بنائیاں، فرمایا صحابیو اے جڑا میرا رستہ ہے، اے جنت دا رستہ سیدھا رستہ، اے اللہ اور ان دے رسول دا رستہ، اے جنت دا رستہ ہے، اے دو دائیں دو بائیں اے شیطان دے رستے نے۔ سیدھا سیدھا جڑا مکہ و مدینے ہو کے حوض کوثر تو جنت نو جاندہ ہے، آپ نے فرمایا اے میرا سیدھا راستہ ہے۔ دوسری روایت حضرت عبداللہ بن عمر بن عاص بیان کردے، بڑی مشہور و معروف روایت ہے، آپ نے فرمایا بنی اسرائیل قوم دے 72 فرقے، رسول اللہ فرمان دے میری امت دے 73 فرقے ہونگے، فکر نہ کرو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے کنے 73 فرقے، کلہم فی النار، میں نو اللہ پاک دی عزت دی قسم آقا فرمان دے سارے دے سارے جہنمی الا ملت واحد، صرف ایک گروہ وہ جنتی ہوئے گا، باقی سارے دے سارے جہنمی ہونگے۔ صحابہ عرض کیتی سونے ہو، وہ جڑے جنتی ہونگے وہ کیڑے لوگ ہونگے، وہ کون لوگ نے، نشانیاں کی نے؟ آپ نے فرمایا ما انا علیہ و اصحابی، میرے اور میرے صحابہ دے طریقے تے عمل کرنے والے وہ جنتی ہونگے۔ غور و فکر کریا کرو، علماء مزید وضاحت کرنے دی ضرورت نہیں، تساں آپ ہی سیانے ہو، ذرا دیکھیا کرو آج اللہ اور ان دے رسول صلی اللہ علیہ وسلم دا سچا تابعدار کون ہے؟ رسول اللہ اور اصحاب رسول دے رستے تے کون ہے؟ آپ نے فرمایا الا ملت واحد ما انا علیہ و اصحابی، فرمایا میرے اور میرے صحابہ دے رستے تے عمل
عمل کرنے والے. اچھا مینوں ایمانداری نہ دسو اے روضہ رسول بنا کے مجسمے کھوتے ریڑے تے لد کے کوئی این جا رہا ہے, کوئی این جا رہا ہے, کسی نے بیت اللہ بنایا ریڑے تے لدے ہے اوتھے جا رہا ہے, اوتھے نہیں تہاڑی لگی چوکے اگلے پاسے لے جاندا ہے, کوئی موٹر سائیکل دیاں بانسریاں کٹ کے دوڑا رہے ہیں. حضرات میری طرف دیکھنا دھیان کرنا کتے خسرے ڈانس کر رہے نے. خدا دی قسم ہن تے اے 12 ربیع الاول نو خسریاں نو سپیشل بک کیتا گیا ہے. مینوں ایمانداری نہ دسو اے نبی پاک اور صحابہ دا طریقہ ہے؟ معاذ اللہ استغفر اللہ. مینوں رب دی عزت دی قسم اے دین نہیں دے, ایندا دین نال کوئی تعلق نہیں. اللہ پاک صحیح معنی اندر بات نو سمجھن دی توفیق نصیب فرمائے. ربیع الاول دی 12 دن سوموار آپ دنیا تو تشریف لے گئے, اے دے اندر تے اختلاف نہیں. چلو پیدائش دی تاریخ اندر اختلاف ہے, دن سوموار ہے, معمولی جے اختلاف پیدائش ولادت اندر, وگرنہ حضرات وفات دی تاریخ اور دن اندر اختلاف نہیں. میری طرف دھیان کرنا, سوموار 12 ربیع الاول جدوں سورج حضرات تھوڑا تھوڑا تیز ہو رہا ہوندا ہے, یعنی اونٹ دے بچے دے پاؤں چلتے نے 9 بجے دے بعد 12 بجے تو پہلے پہلے اے جڑا ٹائم ہے, اس ٹائم رسول اللہ دنیا تو تشریف لے گئے. مولانا صفی الرحمن مبارک پوری فرماندے نے ککڑ دی تیجی بانگ دا ویلا صبح صادق دا ٹائم ہے. 9 ربیع الاول دن سوموار نو آپ تشریف لے آئے. 63 سال 4 دن کچھ گھنٹے وقت گزار کے ربیع الاول دی 12 سوموار نو دنیا تو تشریف لے گئے. آپ دا آنا بھی بے مثال, جانا بھی بے مثال. اللہ کرے مرشد پاک دا اللہ پاک سانو سچا تابعدار بنائے, آمین کو. حضرت عمر ابن خطاب بخاری اندر لکھے ہے, عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ, میرا چاہنا ہے ڈبلنگ بیس ایکو تھوڑی جی کٹ کر کے نا آواز پتلی ہوئے تھرو ودا دے. میں انشاءاللہ اتھے بھی دعا کرانگا تے راج بھی تیرے دی دعا کرانگا. اللہ پاک تیرے ساؤنڈ اندر برکتاں عطا فرمائے. عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جڑی مرکزی کابینہ تے شورا تواڈی توجہ ہے بھائی ادھر میری طرف دھیان کرو, کرسیاں والے کول توجہ لینا بڑی اوکھی گل ہے. مہربانی تسی کرسیاں تے بہ کے ماشاءاللہ توجہ نال بیٹھے ہو, اللہ پاک تواڈے تے راضی ہو جائے. حضرت عمر ابن خطاب نے جڑی اپنی مرکزی کابینہ بنائی, مرکزی شورا بنائی ہے, یہ دے اندر ایک منڈا حضرات نوجوان ہے, نبی پاک دا صحابی ہے, حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ. انہوں مرکزی کابینہ تے مرکزی شورا دا رکن بنایا. تے جڑے بڑے بڑے بدری صحابہ نے نا انہاں کہا اے منڈا جا ساڑھے برابر بند ہے, اسیم بزرگ ہاں تے انہوں مرتبہ مقام حضرت عمر نے ساڑھے برابر دے دیتا ہے. کچھ اعتراض کیتا, حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ساتھیو انہوں بچہ نہ سمجھو, تھوڑی عمر اندر اللہ پاک نے مرتبہ مقام بہت زیادہ دے دیتا ہے. حضرت عمر چیک کر رہے نے, فرمایا اچھا میں نے دسو جتنے تساں صحابی ساتھی بیٹھے ہو, میں قرآن پاک دی ایک صورت فرمایا میں پڑھن لگا, اندہ معنی مفہوم اندہ شان نزول تے اشارہ کی ہو رہا ہے, اے ذرا میں نے تسی دسو. حضرت عمر نے قرآن پڑھیا, فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. حضرت عمر ابن خطاب فرماندے نے ساتھیو اے قرآن پاک دا مقام اندے تو کی مراد ہے, اس مقام اندر اللہ پاک کی اشارہ کرنا چاہتے نے. نبی پاک دے جتنے یار بیٹھے نے سارے کہن لگے, اللہ پاک فرما رہے نے جدو فتح آ جائے رب دا شکر ادا کرو, استغفار کرو, اللہ پاک دیاں حمداں بیان کرو. کئیاں کچھ تے کئیاں کچھ بیان کیتا. آپ نے فرمایا ساتھیو ہن
میں یہی سوال عبداللہ بن عباس کل کرن لگا ہوں رضی اللہ تعالیٰ نو میری طرف دھیان کرنا حضرت عمر ابن خطاب فرماندے نے عبداللہ اے نبی پاک دے چچا دے پترا گل سن لے اذا جاء نصر اللہ والفتح اندے تو کی مراد ہے اللہ پاک تے کی بیان کرنا چاہندے نے حضرت عبداللہ دی آنکھاں گلیاں ہو پئیاں فرماندے نے امیر المومنین اللہ پاک اس قرآن پاک دی چھوٹی جی صورت اندر آمینہ دے لال دی رحلت دا تذکرہ فرما رہے ہیں آپ دی وفات دا تذکرہ ہو رہا ہے نبی پاک دے سفر آخرت دا تذکرہ ہو رہے ہیں نبی پاک دی وفات دی طرف اشارہ ہو رہے ہیں حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے حضرت عبداللہ نے جڑی گل کہی ہے اے میرا علم بھی یہی کہہ رہے ہیں ادھر میری طرف دھیان فرماؤ شیر پنجاب ترجمان حق و صداقت حافظ محمد یوسف پسروری صاحب آ گئے نے تے چاہ پانی پین چلے نے دوبارہ آ جان گے انشاءاللہ ہونے آئے تے بیان ہونا دا ہون والا ہے انشاءاللہ دل جمینہ محبت نہ بہ کے سنو گے نا انشاءاللہ ذرا کہو انشاءاللہ سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ جتنے علماء اشتہارتے نام لکھے ہیں انشاءاللہ سارے آن گے ایتھے بین گے بیان بھی کرن گے تے تسی ایدھر ہی بیکھو توجہ فرماؤ انشاءاللہ باری باری جو شیڈول قائدین نے بنایا ہے انشاءاللہ بیان ہوندے رہن گے دعا کرو اللہ پاک قبول فرما لے حضرت عمر فرماندے نے اے عبداللہ بن عباس نے جڑی بات کہی ہے اے میرا علم بھی یہی کہہ رہے ہیں کہ رسول اللہ دی وفات دا تذکرہ ہو رہے ہیں قرآن پاک دا ایک اور مقام سنو فرمایا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افما او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين رسول اللہ دی وفات اور رحلت دا تذکرہ قرآن پاک دا دوجا مقام سنیا جے ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین رسول اللہ دی وفات دا تذکرہ قرآن پاک دا ایک اور مقام سنو انکا میتون و انہم میتون جیڑا آیا جان واسطے آیا کوئی ہمیشہ رہن واسطے نہیں آیا گل سنیا جے ادھر میری طرف دیکھو بخاری اندر لکھے ہے میرے پاک پیغمبر نے اپنی بیٹی فاطمہ نو بلایا ہے فرمایا بیٹی فاطمہ ادھر اپنا کان اپنے ابو جی دے منہ دے قریب کر سیدہ فاطمہ قریب ہو گئیاں آقا فرماتے نے بیٹی فاطمہ ان قریب میری تیری جدائی پین لگی ہے میں اللہ پاک دیا ملاقاتاں نو پسند کر لیا سیدہ فاطمہ زارو قطار رون لگ پئی ابو دی جدائی اندر زارو قطار رون لگ پئی سنیا جے گلتیاں نال آقا فرماتے نے بیٹی فاطمہ نارو حوصلہ کر میں نو میرے رب نے دس دیتا ہے جدوں میں دنیا تو چلا جاواں گا میرے خاندان وچوں سب تو پہلے جنت اندر تو آ کے میرے نہ ملاقات کریں گی اس روایت اندر نبی پاک نے دو خبراں بیان کی دیاں ایک اپنی وفات دی خبر ہے تجھی سیدہ فاطمہ دی وفات دی خبر ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی امام کائنات دی زبان وچوں جو نکلدا ہے حق اور سچ نکلدا ہے آپ دیاں باتاں انج نے جویں قرآن پاک دیاں آیتاں نے ربیع الاول دی 12 ہے میری طرف دھیان کرنا اگر نبی پاک دی زندگی دے آخری لمحات آخری 14 دن نبی پاک بیمار رہے نے ایک ایک لمحہ بیان کراں باتاں کافی دور چلیاں جان گیاں سنیاں جے گل دھیان نال آپ آخری 14 دن وچوں
پہلا ہفتہ کدے اس بیوی دے کرے کدے اس بیوی دے کرے بخار دی شدت بڑھ جاندی ہے تے سیدہ فاطمہ ازواج مطہرات نو یعنی اپنی ماواں نو جمع کر کے فرما دیاں نے نی میری او ماؤ ابو جی بہتے بیمار نے جسم اندر بہتی کمزوری ہے جے اجازت دیو ابو جی ایک ہی گھر دے اندر آرام کر لین روزانہ ادھر ادھر جایا نہیں جاندا ساریاں بیویاں نبی پاک دیاں امہات المومنین ازواج مطہرات نے فرمایا فاطمہ ساڈی طرفوں اجازت ہے اساں رسول اللہ نو اجازت دینی ہوا سیدہ عائشہ دے کرے وقت گزار لین رسی اللہ تعالیٰ نا حضرات پھر وہ بھی وقت آئے ہیں ربیع الاول دی بار آئے میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات گل ذرا دھیان نہ سنیا جے سیدہ عائشہ دی گودے تے میرے پاک پیغمبر لیٹے ہوئے سیدہ عائشہ فرما دیا میرا بھائی آیا انہیں مسواک پکڑی ہے میں پوچھیا سونے ہو مسواک کرنا چاہتے ہو جی آخری وقت نبی پاک نے مسواک نو پسند کیتا ہے میرے علماء بیٹھے نے قائدین بیٹھے نے میں نو رب دی قسم ہے رسول اللہ فرماندے نے مسلم دی روایت ہے جیڑا بندہ مسواک کردا ہے منہ دی صفائی بھی ہے مسواک دے بدلے اللہ پاک اس بندے تے راضی ہو جاندا ہے اللہ پاک دی رضا مندی خوشنودی اس بندے لی جیڑا بندہ مسواک کردا ہے آخری وقت نبی پاک نے مسواک نو پسند کیتا سنیا جے گلتیاں نال سیدہ عائشہ فرماندیاں نے نبی پاک نے دونوں ہاتھ چک لینے مٹھیاں بند کر لیاں اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی حضرات 9 بجے دے بعد 12 بجے تو پہلے محدثین آندے نے جدو تھوڑی تھوڑی دھوپ تیز ہو رہی ہوندی ہے اے ٹائم میں رسول اللہ پڑھی جاندے نے اللہم بالرفیق الاعلی سیدہ عائشہ فرما دیئے نے لوگو جدو نبی پاک انہوں بخار آیا کردہ ازہ بالباس رب الناس اے دعا پڑھ کے میں دم کریا کر دی آج میں دم شروع کیتا نبی پاک نے ہاتھ پڑھ کے پیشاں کر دیتا فرمایا عائشہ ہن دمان دے ٹائم مک گئے نہیں ہن دمان دے ٹائم ختم ہو گئے نے میرے مرشد پاک پڑھی جاندے نے اللہم بالرفیق الاعلی آستہ آستہ مٹھیاں زمین تے آکے لگیاں اے 12 ربی دی صبح نور اجالا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی جس وقت آج میرے تیرے معاشرے اندر ریلیاں تے چنڈیاں دا عروج ہندہ ہے اس وقت رسول اللہ دنیا تو تشریف لے گئے سیدہ فاطمہ اپنے حجرے دی کھڑکی وچوں مسجد نبی اندر آواز ماری امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ مسجد نبی اندر تشریف فرمانے ماں جی عائشہ نے آواز ماری لوگو میری زندگی ہنیر ہو گئی آمینہ دے لال دنیا تو تشریف لے گئے آپ نہیں رہے بس اتنی گل کرن دی دیر ہے مسجد نبی اندر کوہرام مچ جاندہ ہے حضرات کے آمد صغرا برپا ہو جاندی ہے صحابہ رو رہے نے ایک خبرہ آستہ آستہ حضرات دور تک پھیل دیاں جا رہی میں صحابہ آ رہے ہیں سیدہ فاطمہ حسنین کریمین حضرت علی سب رو رہے ہیں میری طرف تیان کرنا چونکہ صبح صبح دا ٹائم ہے میری طرف تیان کرو بکریاں دے چھیڑو بکریاں چران والا کروں ناشتے پانی دے بعد بکریاں کٹ کے جنگل نو چران واسطے جا رہے ہیں یہ دے کناں دے اندر نبی پاک دی رحلت دی خبر پہنچی یہ نالے تردے تے زمین تے ڈگ پیندے پھر تردے زمین تے ڈگ پیندے کدے ڈگ دے کدے اٹھ کے کھڑا ہوندے سنو ذرا تیان نال حضرت ابو بکر صدیق دیاں نظرہ پئیاں فرماتے نے پتیجے کی گلے کدی ڈگنے تے کدی کھڑا ہوندے اے رو کے آندہ چاچا کیا تو انہوں نہیں پتا آمینہ دے لال سانو جدائیاں دے گئے نے صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر دیاں آہیں نکل
گئیاں میری طرف دھیان کریاں جے تواڈے گجراں والے دا ایک پرانا بزرگ بابا گرجاکی رحمت اللہ علیہ جتھے لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے بڑا پیارا ترجمہ کر کے گل سنے دے انہاں جملے اندر دردی دردے پائی بیماری جدوں نبی سردار نے وقت اخیر آیا ہوئے تیار نے روندے حیران سارے یار ابرار نے ہن کرسن یتیم ساڈے تائیں بیٹھا صدیق اندر نیر بہاوندا ہووے معلوم سورج ڈوبدا جاوندا روون آوازاں وچ کن دے آوندا تاکہ آ صدیق خادم تائیں اپنے خادم نو کیا فاطمہ دے رون دی آواز آ رہی فاطمہ ابو جی دی آوازاں نکال رہی ہے اپنے خادم نو کیا جا پتا کر کے آ انج لگ دے جویں اجاڑاں پہ چلیاں نے اجاڑاں پہ گئیاں نے ذرا پتا کر کے آ تے میں نو خبر دے خادم دوڑے تے واپسی آ کے خبراں دیندے گل سنیاں جے میری طرف دیکھے آ جے فاطمہ روندی ابا پکاریا فاطمہ روندی ابا پکاریا اس آواز سینے میرے نو ساڑیا ہووے معلوم اجڑ گئی گلزاریا تو پتا بتاویں میرے تائیں خادم دوڑ کے گیا واپسی آ کے کہنے لگا گیا غلام آ کے خبر سنائی نبی محمد سرور رحلت فرمائی روے قبیلہ نالے اور لوکائی تارنا صدیق مارے آئی حضرت ابو بکر جلدی نال دوڑ پہ بخاری اندر لکھنے حجرِ عائشہ دے اندر آئے کیا کوئی بندہ میت دا بوسا لے سکتا ہے امام بخاری نے ایک باب نے اے روایت جڑی میں سنان لگا ہوا اے روایت بطور دلیل نقل کر دینے حضرت ابو بکر صدیق روندے روندے اپنی بیٹی عائشہ دے حجرے اندر آئے میرے مرشد پاک دے جسم دے اتے سفید یمنی تاری دار چادر دیتی ہوئی ہے صدیق نے چہرے تو کپڑا ہٹایا آمینہ دے لال دے متھے تے بوسے لے نالے روئی جاندے نے نالے نبی پاک دے چہرے نو چمی جاندے صدیق روئی جاندے تے کئی جاندائے ٹوٹ گیا لگ میرا کیا صدیق نے دیتی جدائی مینو سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تا چوم لیا چیرا پاک تائیں حضرت ابو بکر روئی جاندے تے نالے فرماندے نے حضرات میری طرف دیکھے آجے صدیق روئی جاندے تے رو رو کے کئی جاندے اے محبوب جی تواڈی جدائی ناقابل برداشت ہے کہندہ صدیق پہلا میں مر جاوندا کہندہ صدیق پہلا میں مر جاوندا تو کہ حبیب والا میں تھی جریا نہیں جاوندا نبی محمد میری قبر تے آوندا تا ہندی آسانی میرے تائیں صحابہ رو رہے نے حضرت عمر نے تلوار کٹ لئی جڑا کہے گا میرا مرشد دنیا تو گیا میں اندہ گاٹا لا دیاں گا عمر بہادر
अंदर खिच लैंदा तलवार नू मोया ना आखो मेरे नबी सरदार नू मुंह जो कटे हुन इस गुफ्तार नू मैं कर दिया कतल ओदे ताई मैं अर्ज कर रहा हजरत उमर ने तलवार कटी है। इख्तलाफात जदों पैदा होए हजरत बिन्यामीन आप साहब ने बड़ी कमाल गल समझाई है। हजरात साडे मसलक दी दावत की है कुरान वल्ले आओ रसूलुल्लाह दे फरमान वल्ले आओ। उमर ने तलवार निकाली अबू बकर सिद्दीक मस्जिद नबी मिंबर ते आए। खुदा दी कसम कुरान पाक ते सारे इख्तलाफ मुका देने मेरी तरफ ध्यान करे जे। हजरत अबू बकर ने खुतबा पढ़िया कुरान पढ़िया वमा मुहम्मदुल इल्ला रसूल कद खलत मिन कबलिहिर रुसुल अफमाता औ कुतिलन कलबतुम अला आकाबिकुम वमन यनकलिब अला आकिबैहि फलन यजुर्रल्लाह शैया वसयजजिल्लाहु शाकिरीन। हजरत सिद्दीक ने कुरान पढ़िया उमर दियां लत्तां जवाब दे गईयां जमीन ते बह गए। फरमाते ने वाकई आमिना दे लाल दुनिया तू तशरीफ ले गए मैनू गल समझ आ गई है। हजरात पूरे मदीने अंदर गम दी फिजा पूरे मदीने अंदर क़यामत सुगरा बरपा हुई। सहाबा रो रहे ने सहाबा रो रहे ने। हजरात मेरी तरफ ध्यान करया जे हसान रो के आंदे ने सोहणियो तुहाडे बगैर मैं जिंदगी किवें गुजारांगा ये साह बड़े औखे ने तुहाडे बगैर जिंदगी किवें गुजारांगा। हजरात एक एक सहाबी दा अगर मैं नबी पाक दी जुदाई दा दुखड़ा ते गम बयान करा बातां काफी दूर चलियां जान गियां। हजरत अली रो रहे ने मेरे मुर्शद पाक दे सहाबा रो रहे मेरी तरफ ध्यान करया जे। हजरत बिलाल गलियां दे अंदर डिगदा फिरदा रसी अल्लाह तआला नु किसे के अबू बकर जी बिलाल नु समझाओ। हजरत बिलाल रो रहे है ए रबीउल अव्वल दी 12 है कुछ मेरे समझ ना समझ मेरे भाई बोले हजरात तो झंडियां लांदे ने मोटरसाइकिलां दियां बांसुरियां कढ़ के दौड़ांदे इत्थे खुसरियां दे डांस हो रहे ने ऊंट घोड़ियां दे मुकाबले हो रहे ने। खुदा दी कसम लोग 12 रबीउल अव्वल नु मेलियां दी तरह जश्न मना रहे ने। नबी पाक दा बांगा बिलाल डिगदा फिरदा रोंदा फिरदा। हजरत अबू बकर फरमाते ने बिलाल यार मैं मजीद और दुख बर्दाश्त नहीं कर सकता बूढ़े अबू बकर नु और दुख ना दियो सबर करो। बिलाल फरमाते ने अबू बकर जी तुसा मैनू खरीदे अपनी गुलामी लई या अल्लाह दी रजा लई खरीद के आजाद कीता। फरमाया बिलाल क्यों इंज दियां गल्लां करी जाना मैं तेनू अल्लाह दी रजा लई खरीद के आजाद कीता। फरमाया जे रब दी रजा मैनू खरीद के आजाद कीता ही आजाद बंदे मर्जियां दे मालिक हुंदे ने। मैं बिलाल दा हुण मदीने दिल नहीं लगदा मैं मदीने नहीं रहना। बिलाल नाले रोई जांदा मेरे आका दी जुदाई अंदर ते नाले कही जांदा कहंदा बिलाल रातां कालियां आईयां ने कहंदा बिलाल रातां कालियां आईयां ने तुर गया सोना पईयां लंबियां जुदाइयां ने जिन्हां दी खातर मैं मारा खाइयां ने ओ चन्न दिसदा नहीं। हजरत बिलाल रो रो कही जांदे जदों दा दफन कीता है अहमद प्यारे नू हो गया सुंजा मैनू ते इस बेचारे नू
ਤਰਸ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਉਸ ਨਜ਼ਾਰੇ ਨੂੰ ਪਰ ਉਹ ਚੰਨ ਦਿਸਦਾ ਨਹੀਂ। ਬਿਲਾਲ रो रहे ने, एक नबी पाक दी डाची है, वो भी गलियां दे अंदर रोंदी फिरदी है। मेरी तरफ ध्यान करना, मेरे मुर्शद पाक ने 9 बकरियां रखियां ने, एक एक बकरी दा नबी पाक ने नाम रखिया। एक बकरा है, मुस्लिम अंदर लिखिया नबी पाक बकरे नु युमन किया कर दे। मेरे मुर्शद पाक दे 6 घोड़े ने, मुर्शद पाक दियां 4 ऊंटनियां सवारी वालियां, 6 ऊंटनियां दूध पीन पिलाण वालियां। हजरात बुखारी अंदर लिखे आए मेरे आका जानवरां दे नाम रखे होए। हुदैबिया मुकाम ते उमरा करन जांदे आ, जेड़ी ऊंटनी बह गई इनू कसवा किया जांदा है। अलविदाई हज मेरे पाक पैगंबर ने कीता, जिंदे ते बह के खुतबा दिता, इंदा नाम कसवा। अगले दिन फिर मेरे आका ने खुतबा जिस डाची ते बह के दिता, इंदा नाम जदा। ते जदों नबी पाक दुनिया तो तुर गए, हजरात एक डाची गलियां दे अंदर रोंदी फिरदी, इस डाची दा नाम उज़वा है। सुनिया जे गल ध्यान नाल, मेरे आका अलैहि सलाम दी डाची दौड़ के मस्जिद दे नबी दे बूहे ते आउंदी। आका नजर नहीं आउंदे, दौड़ के घरे चली जांदी। आका नजर नहीं आउंदे, ए गलियां दे अंदर अड़ांदी फिरदी है। सहाबा पट्ठे इनू डालदे ने, चारा डालदे ने, इनू पानी पांदे ने, ए पानी नहीं पींदी, पट्ठे चारा नहीं खांदी। आसमान दी तरफ वेख के रोई जांदी है। गुजरांवाले दा बाबा जिथे लेटिया रब करोड़ा रहमता नाजिल फरमाए। गुरजाखी ने बड़ी प्यारी गल लिखी है, नबी दी डाची नाम सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी दी डाची नाम उज़बा सदावंदी। नबी दी पिछे ना पींदी ना खावंदी, गलियां दे अंदर फिरे एवें अरड़ावंदी। मेरा सवार दिसे नहीं, भुकी तरहाई कदी मस्जिद वल जावंदी। आका ना दिसन फिर घर वाले आवंदी। वेख आसमान बल्ले हिंजू बहावंदी। ओ मर गई 15 रोज ताई, 12 रबीउल अव्वल दा गम ऊंटनी नु ले गया। हजरात सहाबा रो रहे ने, नबी पाक दे गुलाम रो रहे। ए 12 रबीउल अव्वल नु जेड़ा सानिया, खुदा दी कसम मेरी तरफ देखिया जे, ए सहाबा दी गल सुनी जे, जरा सक्की बेटी फातिमा दी भी गल सुनो। आप दियां 4 बेटियां 3 पुत्र, 3 पुत्र 3 बेटियां आप दी जिंदगी अंदर दुनिया तू चले गए। जदों आप दुनिया तू गए ने, एक कोई बेटी फातिमा जी हुंदी है रज़ी अल्लाह तआला ना। अब्बू दे बाद खुदा दी कसम हासे मुक गए। 6 महीने फातिमा जिंदा रहियां ने, कदी हसियां नहीं, हमेशा अब्बू दी याद अंदर रोंदियां रहिंदियां। बीबियां कहंदियां ने फातिमा बीमार, रंग पीला पैंदा जा रहा है, इंज लगदा है जिवें जिगर खून नहीं बना रहा। कुछ बीबियां कहंदियां ना ना फातिमा बीमार नहीं, ये अब्बू दी जुदाई दा दुखड़ा है, ये अब्बू दी जुदाई दा सदमा है। फातिमा अब्बू दी जुदाई अंदर रो रही है। 6 महीने तक मेरे मुर्शद पाक के बाद 6 महीने तक बेटी फातिमा जिउंदी रही। एक दिन भी कदे हसी नहीं, अब्बू नू याद कर कर के रोंदी रहिंदी। टुर गए बाप मुहब्बतां वाले, ले गए नाल हासे, दिल नहीं लगदा मियां मुहम्मद, हुण जाइए केड़े पासे। आउंदियां चेते जद वफावां बाप दियां, अथरू निकलन वे के रावां बाप दियां। आउंदियां चेते जद वफावां बाप दियां, अथरू निकलन वे के रावां बाप दियां। बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं, बाप कदी भी हिम्मत
हिम्मत टुटण देंदा नहीं, रहिंदा सिर ते कदी भी डिगण देंदा नहीं, कंड नहीं लगण देंदियां बावां बाप दियां, अथरू निकलन वे के रावां बाप दियां। सैयदा फातिमा रो रही, सहाबा रो रहे, हजरात रबीउल अव्वल दी 12 जे। आज मेरे भरा इस दिन अल्लाह जाने क्या क्या खराब बात, क्या क्या रसूलुल्लाह दी सुन्नत दी मुखालफत अंदर किथे तक पहुंच जांदे। रब इन्हां नूं हिदायत नसीब फरमाए। वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहि रसूल अफ़इम्मा ताऊ कुतिलन कलबतुम अला आकाबिकुम व मन यनकलिब अला अक़िबैहि फलन यज़ुर्रल्लाह शैया व सयजज़िल्लाहु शाकिरीन। उलमा स्टेज दी तरफ माशाअल्लाह तशरीफ ले आ रहे हैं। सिर्फ 2 जुमले थे आखिरी मैं इजाजत लवां। तू अपना आप संभाली जुल दुनिया च यार वफा कोई नहीं। मारका थोड़ी थोड़ी तो आकू सुरह की समझ आवे सी। जुल दा मतलब चल तू अपने आप नू संभाल के चल, तू अपना आप संभाली जुल दुनिया च यार वफा कोई नहीं। एक बार हया ती रब देंदे ए मिलनी उम्र वाला कोई नहीं, ए मिलनी उम्र वाला कोई नहीं। तू अपना आप संभाली जुल दुनिया च यार वफा कोई नहीं। ए दुनिया मत लबदारां दी ए जिंदगी 4 दिहाड़ां दी। ए दुनिया मत लबदारां दी ए जिंदगी 4 दिहाड़ां दी। परां छोड़ खुशामत यारां दी, परां छोड़ खुशामत यारां दी। जिन्ना दसना हकदारा कोई नहीं, जिन्ना दसना हकदारा कोई नहीं। एक बार हयाती रब दिंदे ए मिलनी उम्र भला कोई नहीं। जद ले से कबर च डेराए, जद ले से कबर च डेराए मता हो भी यार हनेराए। अमलां दा डीवा बाली जुल, अमलां दा डीवा बाली जुल। अमलां दे बाज बचा कोई नहीं, अमलां दे बाज बचा कोई नहीं। एक बार हयाती रब दिंदे ए मिलनी उम्र भला कोई नहीं। मेरी गाल को बंदे भुलावी ना, मेरी अर्ज को बंदे भुलावी ना, मेरी गाल को बंदे भुलावी ना। एवें जायो वक्त गवावी ना। बेगफलत छोड़ सियाणा बन, बेगफलत छोड़ सियाणा बन। विचों कब्र ते वलन दा राह कोई नहीं, विचों कब्र ते वलन दा राह कोई नहीं। एक बार हयाती रब दिंदे ए मिलनी उम्र भला कोई नहीं। तू अपना आप संभाली जुल दुनिया च यार वफा कोई नहीं। एक बार हयाती रब दिंदे ए मिलनी उम्र भला कोई नहीं। उलमा तशरीफ ले आए मेरे प्यारे भाई मौलाना अल्लामा डॉक्टर अब्दुल रज़ाक साजिद साहब आगे ने। अल्लाह पाक तमाम उलमा दा आना, शामीन दा, कायदीन दा बैठना अल्लाह पाक कबूल फरमाए। आमीन व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
آپ اپنی آنکھوں سے دیکھ رہے ہیں عظیم مذہبی سکالر پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب اسٹیج پہ جلوہ فروز ہیں. میں ان کی خدمت میں گزارش کروں گا کہ اپنی مسند پہ تشریف لے آئیں. اس دوران شاعر اسلام حضرت حافظ عمر شفقت صاحب سے گزارش کروں گا کہ وہ مختصر سی حمد و نعت پیش فرمائیں. اس کے بعد حضرت پروفیسر صاحب کا خطاب ہوگا. تمام دوست دل جمی کے ساتھ تشریف رکھیں.